السلام علیکم بیلیو، جیویں کہ تسی جاندے جے کہ میں تہانوں دیسی تے انگریزی تے اسلامی مہینے دیاں تریکاں دسدا رہنا، ٹھیک ہے جی۔ تے گل ایہہ آ کہ کیہڑے بندے نے پنڈ نہیں نا ویکھیا، کدے آیا جے میرے کول، تہانوں میں پنڈ دی رونق وکھاواں گا۔ یقین کر شہریو، من جو گے، خدا دی قسم ہے، جو مزہ پنڈ چ نا، اوہ کسے جگہ تے وی نہیں ہیگا، ٹھیک ہے جی۔ یعنی کہ شہراں دے وچ گل کرن ڈیا میں، ٹھیک ہے۔ ہریالی جتھے ہووے گی، اوتھے انجوائے ہووے گا۔ جدوں چھٹا وجیا ہووے گا نا، تسی وی اکثر ویکھیا ہووے گا کہ جدوں پارک چ بہندے جے نا، پارک دے جیہڑا ہوندا ہے نا ہرا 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 گھاہ، اوہدے اتے جدوں بہندے، سائیڈاں تے پانی چھنکیا ہوندا، جدوں ہوا وجدی، سدھی سینے تے وجدی، چساں آندیاں، ٹھیک ہے۔ تے پنڈ دیاں وی اس طریقے، یقین کر، جدوں بتی جاندی ہے تے دھریک دے تھلے، یعنی کہ جیہنوں نم کہندا ہے، نم دے تھلے بہہ جاؤ، کتے ہور پپل لایا، جیویں دی وی چیز لائی، یعنی کہ سائے دار چیز، اوہدے تھلے بہہ جاؤ، نہ کوئی بتی the tension, نہ کوئی لینی نہ دینی ہے۔ تے کئی بندے نا بڑا کتراندے نیں دھیاں دا رشتہ دین واسطے نا، لے پنڈ دے وچ گوہا سٹنا پئے گا، فلانی ڈھینگی۔ او بھائی، پنڈ the enjoy, ٹھیک ہے۔ چلو تہانوں دسنے اج دی جنتری، 31 وساکھ دی، 31 وساکھ دی 2082 بکرمی، ٹھیک ہے جی۔ 16 چن دی، اسلامی مہینہ ذوالقعد، 1446 ہجری، 14 مئی عیسوی 2025 تے دیہاڑ جی اج بدھ دا، ٹھیک ہے جی۔ بھلیا جے نا، اللہ پاک تہانوں خوش رکھے، اپنے حفظ و امان دے وچ رکھے۔ ہن سانوں دیو تسی اجازت، ملاں گے تہانوں آ کے اگلی ویڈیو تے۔ اللہ نگہبان۔